اللہ اللہ میں اس پیر دے نالین پاک تو دنیا دیاں دولتاں قربان کر دے ماں، میں اس پیر دے نالین پاک تو نکلن والی دھول تے کروڑ میں ذرے تو اپنے ماں باپ قربان کر دے ماں، میں اس پیر دی جتی تو دنیا دیاں دولتاں قربان کر دے ماں، بتقاضائے بشریت اگر میرے کو کسے تے وعدہ ہو گیا وے تے میرے کو بدلہ لے لوے، او فیصلہ بادیا تو بھی معاف نہ کر لے، تو بھی معافیاں مانگ لے، تو بھی جدا دل دکھایا ہے او دے کو معافی مانگ لے، اللہ اللہ میں قربان جاواں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن خالی بندیاں باج مکان۔ حضرات محترم، موت ایک ایسی حقیقت ہے جو ہر حال وچ پوری ہو کر کے رہنی۔ موت ایک ایسا جام ہے جو ہر بندے نوں پینا پینا۔ موت ایک ایسا دروازہ ہے کہ جدے وچوں ہر بندے نوں گزرنا پینا۔ عربی دے کسی شاعر نے آکھیا، الموت قدح کل نفس شاربوها، القبر باب کل نفس داخلوها۔ اس دنیا کے اندر بڑے بڑے طاقتور شخص آئے، چنگیز خان جیسے ظالم شخص آئے، سکندر اعظم جیسے آئے جڑے اپنی اکھاں دے اندر دنیا نو فتح کرن دا خواب رکھدے سن۔ نبی آئے، ولی آئے، رسول آئے، پیغمبر آئے، سب چلے گئے۔ کائنات دے لوگوں اے ساری دنیا فانی ہے، صرف اللہ کی ذات ناسانی ہے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب مبین اندر چند ایک نبیاں دی موت دا ذکر کیتا ہے، انہاں دے آخری لمحات دا ذکر کیتا ہے۔ تو آئیے قرآن کریم دی انہاں جھلکیاں تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بھی بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں سمجھن دی پھر انہیں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا
اللہ دا قرآن بیان کر دے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ فرمایا ہے میرے معبود پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ساڈے نبی یعقوب تے موت والا وقت آ گیا ہے۔ ساڈے نبی یعقوب تے موت والیاں گھڑیاں آ گئیاں۔ 12 پتر نے جناب یعقوب علیہ السلام نے، انہاں دے وچ نبی نے، انہاں دے وچ ولی نے، انہاں دے وچ پرائم منسٹر بھی کھڑے نے۔ 12 پتراں دے جمر دے وچوں موت جناب یعقوب علیہ السلام نو لے کر کے چلی گئی۔ حضرات تیزی بکار پتہ لگا کسے بندے دی وزارت و صدارت کسے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی، کسے ولی دی ولایت کسے نو موت تو نہیں بچا سکدی، کسے نبی دی نبوت کسے نو موت تو بچا سکدی نہیں بچا سکدی۔ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار ایک اور اللہ دے نبی نے دا کی نام ہے، انہیں جناب عزیر علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر۔ قرآن کہندا ہے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ ثُمَّ بَعَثَهُ قَالَ كَمْ لَبِثْتَ قَالَ لَبِثْتُ يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ۔ فرمایا میں کائنات دے لوگو اللہ پاک نے جناب عزیر علیہ السلام نو 100 سال واسطے موت دے گھاٹ اندر 100 سال واسطے اللہ پاک نے موت طاری کر دیتی، پھر زندہ کیتا۔ اے میرے عزیر پیغمبر دسو تے صحیح ہاں بلا تسی کنا کو ستے ہو گے؟ اللہ سونیا اے کوئی ایک ادھا دن میں ستاواں گا۔ اللہ پاک نے 100 سال واسطے جناب عزیر علیہ السلام تے موت طاری کر دیتی، پھر زندہ کیتا، پھر موت آ گئی۔ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار ایک اور اللہ دے نبی نے، انہاں دا کی نام ہے، انہیں جناب سلیمان پیغمبر اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، ہواواں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، درندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، پرندیاں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا، اللہ جناں تے قبضہ جناب سلیمان پیغمبر دا اللہ دے آڈر دے نال۔ لیکن اللہ پاک والوں موت والا وعدہ آ گیا ہے، اللہ دی طرف موت والا سندیس آ گیا ہے۔ قرآن کی کہندا ہے فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا
دابۃ الارض تأکل من ساتہ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار بڑے بڑے طاقتور جن جناب سلیمان پیغمبر دے قبضے دے اندر، بڑے بڑے کبیو ہیکل جن جناب سلیمان پیغمبر دے قبضے دے اندر، جنہاں نے بچانا تے بڑی دور دی گل ہے، جنہاں نو پتہ ہی نہیں لگا کیڑے ویلے اللہ پاک نے جناب سلیمان پیغمبر دی روح قبض کر لئیے، ہواواں نو پتہ ہی نہیں لگا کیڑے ویلے جناب سلیمان پیغمبر دنیا تو ٹر گئے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار ایک اور اللہ دے نبی نے، انہاں دا کی نام ہے، انہیں جناب موسیٰ پیغمبر، اللہ دے برگزیدہ پیغمبر، اللہ دے چنیدہ پیغمبر، اللہ پاک نے جناب موسیٰ وال موت والا فرشتہ گلایا، آؤ نا میرے موسیٰ پیغمبر تواڈے زندگی دے دن پورے ہو گئے۔ حضرت موسیٰ پیغمبر نو غصہ آیا، آپ نے رکھ کے تھپڑ ماریا فرشتے دے منہ تے، فرشتہ واپس چلا گیا۔ اللہ پاک نے پھر فرشتے نو گلایا، اے میرے موسیٰ پیغمبر اگر تانوں موت والیاں گلاں چنگیاں نہیں لگدیاں، آؤ نا ایک کم کرنے آ، آؤ ایک کم کرنے آ، کسے بیل دی کنڈ تے اپنا ہاتھ رکھ دیو، جننے وال ہاتھ نیچے آ جان گے انہیں سال تواڈی زندگی ودا دیتی جائے گی۔ اللہ سونیا میں کسے بیل دی کنڈ تے جو ہاتھ رکھاں جننے وال نیچے آ جان گے انہیں سال میری زندگی ود جائے گی، تے جدوں دن پورے ہو جان گے پھر کی ہوئے گا؟ فرمایا کلو نفس کلو نفس کلو نفس ذائقۃ الموت۔ اے میرے موسیٰ پیغمبر پھر بھی موت والا ذائقہ چکھنا پینا ہے، اے میرے موسیٰ پیغمبر پھر بھی موت آ کر کے رہنی ہے۔ حضرات ذی وقار اے او حقیقت جڑی ہر حال وچ پوری ہو کر کے رہنی ہے۔ اس حقیقت تو انج اکھاں بند نہ کرو جویں کبوتر بلی نو ویکھ کے اکھاں بند کر لیندا ہے، اس حقیقت تو ناشنا نہ ہو جاؤ۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار بلکہ میں تے کہا کرنا وا دنیا تے آن دی ترتیب جان دی کوئی ترتیب نہیں۔ پہلے ابا جی آئے، پھر بڑا بیٹا آیا، پھر چھوٹا بیٹا آیا، پھر چھوٹی بہن آئی، پھر چھوٹی سسٹر آئی، لیکن دنیا تو جان دی کوئی ترتیب نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ والا کڈی پیاری گل کردا ہے۔ اللہ اللہ کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا، کیا لے کے آیا بندہ کیا لے کے جائے گا، دو دن کی زندگی ہے دو دن کا میلہ، دو دن کی زندگی ہے دو دن کا میلہ، اس جگتی سرائی میں رہنا دو دن کا مسافر، رہنا دو دن کا مسافر، رہنا دو دن کا، خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا، خالی ہاتھ آیا بندہ خالی ہاتھ جائے گا، دو دن کی زندگی ہے دو دن کا میلہ۔ اللہ اللہ میں قربان جاواں،
میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار ہر کسی نے دنیا تو جانا ہے حتیٰ کہ میرے پیغمبر میرے اور تہاڈے محبوب پیغمبر رحمت للعالمین شفیع المذنبین فاطمہ کے بابا صدیق اکبر کے آقا علی المرتضیٰ کے ویر میرے اور تہاڈے پیر جگاں دے پیر جناب محمد بدر منیر صلی اللہ علیہ وسلم اللہ پاک میرے نبی نو خطاب فرما رہے نے کیا کیا فرمایا انکا میتن و انہم میتون محبوبہ اللہ میرے نبی نو خطاب فرما رہے نے فرمایا انکا میتن و انہم میتون محبوبہ نہ مکے دیاں کافراں رہنا ہے نہ تسی رہنا ہے انہاں بھی دنیا تو جانا ہے تسی بھی دنیا تو چلے جانا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار طبرانی شریف دی روایت پڑھن لگا ماں میرے پیغمبر دے کو غلام نے انہاں دا نام مواہبہ حضرت مواہبہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے محبوب پیغمبر نے ایک دن شام دے ویلے مینوں پیغام گلایا آؤ نا میں بکی قبرستان اندر جانا ہے میں بکی والیاں واسطے جا کر کے دعاواں کرنیاں نے فرماندے نے میں نبی پاک دے نال ہو لیا اللہ دے محبوب پیغمبر اگے اگے چلتے جا رہے نے تے میں پیچھے پیچھے چلدا چلا جا رہا ہاں اللہ دے محبوب پیغمبر جدوں بقیع دے قبرستان اندر پہنچے نا تے نبی پاک نے مینوں مخاطب کر کے فرمایا آقا فرماندے نے مواہبہ اللہ نے مینوں دنیا دیاں خزانیاں دیاں چابیاں دے دتیاں نے اور نال اللہ پاک نے مینوں اختیار دے دیتا ہے میں چاہواں تے دنیا تے پکا پکا رہ لواں اور نال اللہ نے مینوں اے بھی اختیار دیتا ہے سونیا جے ساڈے کول آنا چاہندے ہو تے ساڈے کول آ جاؤ نا اللہ پاک نے مینوں اے اختیار دیتا ہے اے میرے محبوب پیغمبر چاہے تے دنیا دا مال پسند کر لو چاہے تے ملاقات رب ذوالجلال پسند کر لو تے مواہبہ میں اپنے رب دی ملاقات نو پسند کر لیا ہے اللہ اللہ میں قربان جاواں اس تو بعد نبی پاک نے بقیع والیاں واسطے دعاواں فرمائیاں تے نبی پاک علیہ السلام دعا کر کے گھر تشریف لے گئے نبی پاک دے غلام بیان کر دینے اگلے دن صبح نو میرے پیغمبر دے سر اندر شدید قسم دی درد شروع ہو گئی فرماندے نے بس اے درد اللہ دے محبوب پیغمبر دے آخری وقت تک نال رہی ہے نا اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار نبی پاک دی طبیعت دن با دن بجل دی چلی جا رہی ہے میرے آقا روز فرماندے نے اینا انا غدن اینا انا غدن اینا انا غدن کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواںگا کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواںگا کل میں اپنی کس بیوی دے گھر اندر ہوواںگا حضرات ذی وقار
وقار ازواج مطہرات سمجھ گئیاں اللہ دے محبوب پیغمبر سیدہ عائشہ صدیقہ دے گھر دیواری دا انتظار پہ کر دینے تے ساریاں میرے پیغمبر دیاں بیویاں ساریاں رل کر کے آکھیا اللہ دے محبوب پیغمبر اگر تسی عائشہ صدیقہ دے گھر وچ جانا چاہندے ہو محبوبہ چلے جاؤ سانو کوئی اعتراض نہیں اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار اگر میری مجلس دے اندر کوئی 2 شادیاں والا بندہ بیٹھا ہے اگر میری مجلس دے اندر کوئی 3 شادیاں والا بندہ بیٹھا ہے وہ میرے پیغمبر دی سیرت تو سبق پکڑ لوے سبق کی ملیا پامیں 2 جہاناں دا سردار پیغمبر ہے بیماری دی حالت دے اندر بھی بیویاں دے گھر وچ جانا چھڈیا نہیں چھڈیا اللہ میں قربان جاواں پاویں 2 جہاناں دا سردار نبی ہے لیکن بیویاں دے معاملے وچ غیر انصافی کردا نہیں کردا ایتھے لوکاں نواں تماشا بنایا ہے کسی نے ایک نال ویاہ کیتا اگوں نویں پسند آ گئی پچھلی نو چھڑتا تے اگلی نال کر لیا پھر ہور پسند آ گئی انہوں طلاق دے دیتی اگلی نال کر لیا پھر ہور پسند آ گئی ایک ہی تماشا ہے ایک ہی طریقہ ہے اے طریقہ رسول نہیں اے اسوہ رسول نہیں اے سنت رسول نہیں اے شریعت رسول نہیں اے میرے پیغمبر دا طریقہ نہیں اے شیطان دا چلایا ہویا کھیلے اوے دعا کرو اللہ پاک انج دے غیر انصاف شوہراں نو ہدایت عطا فرما اللہ میں او تسی اگلا بیاہ کر لیندے او بچاری پیچھے رول دی پھر دیئے ہیں اوے خیال کریا کرو اپنیاں بیویاں دا اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار غور کر دے جنم درا توجہ کر دے چلے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن دے چلے جانا نبی پاک علیہ السلام اپنی وفات تو 6 دن پہلا میرے پیغمبر 6 دن پہلا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر وچ قرار پائے اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار میرے پیغمبر دی طبیعت دن با دن بوجھل ہوندی چلی جا رہی ہے میرے آقا دی طبیعت دن با دن بوجھل ہوندی چلی جا رہی ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر اندر اللہ میں قربان جاواں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پیغمبر نے سانو پیغام گلایا اسی سارے رل کر کے گئے ہیں نبی پاک دی خبر لین واسطے اسی جا کر کے دے سامنے بہ گئے ہیں اللہ دے محبوب پیغمبر دے سامنے بہ گئے ہیں تے نبی پاک نے ادھروں رکھ کے ساڈے تے نظر پائی تے میرے پیغمبر دیاں اکھاں ڈولائیاں میرے نبی رون لگ گئے تے نبی پاک رو رو کر کے سانو دعاواں دین لگ گئے میرے آقا فرماندے نے مرحبا بکم حفظکم اللہ یرحمکم اللہ نصرکم اللہ رزقکم اللہ یرحمکم اللہ کئی دعاواں دتیاں اللہ دے محبوب پیغمبر نے او میرے صحابیو اللہ تواڈے اُتے رحمتاں دا نزول فرمائے او میرے صحابیو اللہ تواڈے رزق اندر برکتاں عطا فرمائے او میرے جانی سارو اللہ تواڈی زندگی بہتر کر دے او میرے جانی سارو اللہ تواڈی آخرت بہتر کر دے نا اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار ڈیرے دعائیں دی اللہ کے محبوب پیغمبر نے اوے میرا نبی تے دعاواں دیندا گیا ہے اج دا امتی کھلو کے میرے پیغمبر دے یاراں تے تانے کسدا ہے اوے دعا کرو اللہ پاک انج دے امتی نو ہدایت عطا فرمائے میرا نبی دعاواں دیندا گیا ہے حفظکم اللہ یرحمکم اللہ رزقکم اللہ نصرکم اللہ کھولیے مسند بزار اور دیکھیے
ढेरों दुआएं दी अल्लाह के महबूब पैगंबर ने, तुसी भी सुन्नत ते अमल करके दुआवां दिया करो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हज़रात तेजी वकार गौर कर दे जन्म दरा तवज्जो कर दे चले जाना। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना जरा मुहब्बत नाल प्यार नाल सुनते चले जाना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी वफात तो 5 दिन पहला अल्लाह दे महबूब पैगंबर दी तबीयत ज़्यादा बोझल हो गई है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अज़वाजे मुताहिरात नू फरमाया, मेरे आका फरमाते ने मेरे बाद ते 7 मशकां पानी दियां लै करके आईयां जान जिन्हां दे मूँह अजे तक खोले ना गए होवन, यानी उन्हां दे विचों पानी कढ़िया ना गया होवे। वो मशकां लै करके आईयां जान ते मेरे उत्ते डालियां जान, उन्हां मशकां दा पानी मेरे ऊपर डालिया जाए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वास्ते 7 मशकां पानी दियां लै करके आईयां गईयां। मेरे पैगंबर नू मां हफ्सा दे एक टप अंदर बिठा दिता गया ते उन्हां मशकां दा पानी मेरे पैगंबर दे बदन उत्ते डालिया गया। हत्ता कि मेरे महबूब पैगंबर ने इंज करके हाथ दा इशारा फरमाया, फरमाया बस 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 कर दियो ना। अल्लाह दे महबूब पैगंबर दी तबीयत कुछ बेहतर हुई है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मेरे आका फरमांदे ने मैं अपने यारां नू खिताब करना चाहना वा, मैं अपने यारां नाल गुफ्तगू करना चाहना वा। मेरे पैगंबर वास्ते मिंबर लगाया गया है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद नबवी अंदर तशरीफ ले करके आए ते मेरे पैगंबर मिंबर उत्ते बह गए। फैसला बादिया पुछ मेरे कोलों, पुछ मेरे कोलों अज जेड़ा मिंबर लगाया गया है अज अल्लाह दे महबूब पैगंबर की बयान करन लगे ने। अगर तू मेरे कोलों पूछेगा ते मैं इंज कहांगा मेरे पैगंबर ने 7 मशकां पानी दियां मंगवा के अपने बदन उत्ते डलवा के मेरे पैगंबर दी तबीयत बेहतर हुई है ते मस्जिद नबवी अंदर मिंबर ला के मेरे पैगंबर ने शाने सिद्दीक बयान की है। शान सिद्दीक मेरे पैगंबर ने बयान फरमाई। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मेरे आका मिंबर ते बह गए। सहाबी बयान करते ने अल्लाह दे महबूब पैगंबर ने सिर उत्ते एक कपड़ा बनिया होया दर्द दी वजह नाल। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मेरे आका फरमांदे ने गल सुनो मेरे यारो, गल सुनो ना मेरे सहाबियो। अल्लाह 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 पाक ने एक बंदे नू दुनिया दियां खजानियां दियां चाबियां दे दितियां ने। वो बंदा चावे अल्लाह दी जमीन ते पक्का पक्का रह लवे या अपने रब कोल चला जावे, लेकिन उस बंदे ने अपने रब दी मुलाकात नू पसंद कर लिया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरात तेजी वकार बस इन्नी गल करन दी देर ते सिद्दीक दियां ढाइयां निकल गईयां। सिद्दीक रोन लग पे। सहाबी बड़े हैरान होए, सहाबा वेख करके बड़े हैरान होए। अल्लाह दे महबूब पैगंबर ने ते किसे बंदे दी गल कीती है ते सिद्दीक पता नहीं क्यों रोई जा रहे ने। सहाबा बयान करते ने अल्लाह दे महबूब पैगंबर जदों दुनिया तो तशरीफ लै करके गए ना सानू उदों पता लगा नबी पाक दी गल नू जेड़ा बंदा सब तो ज्यादा समझदा है वो सिद्दीक समझदा है। जेड़ा नबी दी गल नू सब तो ज्यादा जानदा है वो सिद्दीक जानदा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। इस तो बाद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मेरे आका फरमांदे ने गल सुनो ना मेरे यारो, तुसी सारियां मेरे नाल अल्लाह दे दीन दियां बड़ियां मददां कीतियां, तुसी सारियां मेरे नाल अल्लाह दे दीन दियां बड़ियां मददां कीतियां, लेकिन जिन्ना फायदा अल्लाह दे दीन नू सिद्दीक दे माल नाल पहुंचिया है इन्ना फायदा मैनू होर किसे शह नाल नहीं पहुंचिया। सिद्दीक दे बदले रब अदा करेगा, सिद्दीक दे एहसानात दा बदला रब देवेगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। वाह सिद्दीक मैं तेरी अजमत तो सदके जावा। मेरा नबी दुनिया तो जांदा जांदा तेरी अजमत बयान करदा पिया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सिद्दीक दी सदाकत नू जानदा ज़माना, सिद्दीक दी
صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نال سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا گھرانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ اللہ میں قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا او میرے صحابیوں صدیق دے احسانات دا بدلہ رب ادا کرے گا اور نال میرے پیغمبر نے فرمایا او میرے یارو اے مسجد نبوی اندر جننے بھی کھڑکیاں نے جننے بھی دروازے نے جتنیاں کھڑکیاں نے سارے بند کر دیا جے میرے صدیق والا دروازہ نہ بند کریا جے اس نو کھلا رہن دیا جے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار غور کر دے جنم دراو توجہ کر دے چلے جنم میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن دے چلے جانا میرے پیغمبر دی وفات تو 4 دن پہلا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو خبر ملی ہے جناب صدیق اکبر تشریف لے کر کے آئے دعا کر کے فرماندے نے اللہ دے محبوب پیغمبر میں انصار دی ایک مجلس کولو گزردا پیا ساں اللہ اللہ وہ سارے بہ کر کے روئی جا رہے سن تے میں انہاں نو پوچھیا کیوں رو رہے ہو تے وہ کہن لگے اسی اللہ دے محبوب پیغمبر دیاں وفاواں یاد پہ کرنے اسی اللہ دے محبوب پیغمبر دیاں وفاواں یاد پہ کرنے اللہ اللہ میں قربان جاواں اے جمعرات دا دن نے عربی دے اندر جمعرات دے دن نو یوم الخمیس کیا جاندا ہے یوم الخمیس والا دن اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار اکثر صحابہ یوم الخمیس کہہ کے تے رو پیا کر دے سن پوچھیا گیا تسی کیوں روندے ہو فرماندے نے اللہ دے محبوب پیغمبر نے اس دن سانو مغرب دی نماز آخری جماعت نال پڑھائیے اللہ اللہ نبی پاک علیہ السلام مغرب دی نماز پڑھائی حضرت ام سلمہ بیان کر دیاں نے اللہ دے محبوب پیغمبر نے مغرب دی نماز اندر سورہ مرسلات دی تلاوت فرمائی اللہ اللہ اس تو بعد میرے پیغمبر تشریف لے گئے گھر اندر بس اس تو بعد میرے پیغمبر کو عشاء واسطے آیا ہی نہیں جاندا میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو گئی ہے میرے پیغمبر نو کچھ دیر بعد ہوش آندا ہے تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میرے یارا نماز پڑھ لیے کہ نہیں پڑھی پھر آپ تے خشی تاری ہو جاندی ہے پھر ہوش آندا ہے پھر فرماندے نے میرے یارا نے نماز پڑھ لیے کہ نہیں پڑھی پھر خشی تاری ہو جاندی ہے پھر ہوش آندا ہے پھر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے میرے یارا نماز پڑھ لیے کہ نہیں پڑھی فیصلہ بادیا ویکھتے صحیح نہ میرے نبی نو نماز دا کتنا فکر ہے تینو نماز ویلے سنمیاں دا فکر ہے میرے پیغمبر نو نماز دا کتنا فکر ہے تینو نماز ویلے فلماں دا فکر ہے میرے پیغمبر نو نماز دا کتنا فکر ہے تینو نماز ویلے اپنی دکانداری دا فکر ہے میرے پیغمبر نو نماز دا کتنا فکر ہے تینو نماز ویلے دنیا داری دا فکر ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے مرو بلالن فلیؤذن وامرو ابا بکرن فلیصلی بالناس میرے بلال نو کہہ دیو اذان کہہ دے وے تے میرے صدیق نو کہہ دیو جماعت کروا دے وے میرے پیغمبر نے بار بار جملہ دہرایا اللہ اللہ میں قربان جاواں
تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمادیاں نے محبوب تسی تے جان دے ہونا میرے ابے دا دل کنا چھوٹا ہے، میرے ابے دا دل کتنا کمزور ہے۔ محبوبہ تواڈے مصلے تے کھڑا ہوئے گا تے رو پے گا، محبوبہ کیویں کھڑا ہوئے گا، سونیوں کیویں کھڑا ہوئے گا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے نا نا عائشہ میں جو کہہ رہا ہاں صدیق نو کو جماعت کروا دے وے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اس تو بعد سیدنا صدیق اکبر جماعت واسطے مصلے تے آ گئے، بس اس تو بعد ساریاں جماعتاں ساریاں نمازاں جماعت نال صدیق اکبر کرواندے گئے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار غور کر دے جانا، ذرا توجہ کر دے چلے جانا۔ میرے پیغمبر دی وفات تو 3 دن پہلا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں مسجد وچ جانا چاہنا وا، اللہ دے محبوب پیغمبر دوپہر دا وقت ہے، دوپہر دا وقت ہے، نبی پاک فرماندے نے میں مسجد اندر جانا چاہنا وا۔ اللہ دے محبوب پیغمبر مسجد اندر آئے تے کیویں آئے؟ ایک ہاتھ انج کر کے ایک یار دے کندھے تے رکھیا ہے، دوجا ہاتھ اپنے دوجے صحابی دے کندھے اتے رکھیا ہویا تے میرے پیغمبر مسجد اندر آ رہے نے۔ فیصلہ بادیا میرے پیغمبر نے اہمیت دسی مسجد دی، میرے پیغمبر نے اہمیت سمجھائی اس مسجد دی۔ اللہ اللہ میں قربان جاواں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں انج کر کے نبی پاک دے پیراں وال چاتی پائی تے میرے پیغمبر کولوں پیر اٹھائی نہیں جا رہے، میرے پیغمبر دے پاؤں زمین نہ لگ دے جا رہے نے۔ کہندا اے اللہ دے محبوب پیغمبر او یارا تو مسجد وچ آن لگیاں 100 بہانے کردا ہے، تو مسجد اندر آن لگیاں کہ نہیں جی میں نہیں جانا چاہتا، میرے کپڑے نہیں ٹھیک، میرا وضو کوئی نہیں، میں نہا کے جانا ہے۔ ادھر ویکھتے صحیح نا آمینہ دا در یتیم مسجد اندر کیویں آ رہا ہے؟ ایک ہاتھ اپنے ایک صحابی دے کندھے اتے، دوجا ہاتھ اپنے دوجے صحابی دے کندھے اتے۔ میرے پیغمبر اپنے یاراں دا سہارا لے کر کے مسجد اندر آ رہے نے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار میرے نبی واسطے ممبر لگایا گیا، میرے پیغمبر ممبر تے بیٹھ گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرمایا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا گل سنو نا میرے یارو، انصار نال محبت کریا جے، انصار نو برا نہ سمجھیا جے، انہاں دیاں غلطیاں نو درگزر کریا جے، انصار نال پیار کریا جے، انہاں دیاں بریاں خصلتاں نو معاف کر دیا جے، انہاں نو برا نہ سمجھیا جے۔ اللہ اللہ۔ اس تو بعد میرے پیغمبر نے کی ارشاد فرمایا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے گل سنو نا میرے یارو، تسی جاندے ہو تواڈے تو پہلیاں قوماں کیوں برباد ہو گئیاں، محبوبہ کیوں برباد ہو گئیاں؟ فرمایا انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو پوجن دی جگہ بنا لیا، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنا لیا۔ لیکن میں تانوں منع کر کے جانا پیا واں، تسی اپنے نبی دی قبر نو سجدہ گاہ نہیں بنانا، اپنے نبی دی قبر نو پوجن دی جگہ نہیں بنانا، اپنے نبی دی قبر نو منگن دی تھان نہیں بنانا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار اس تو بعد میرے پیغمبر نے کی ارشاد فرمایا؟ توجہ نال سن، دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے آقا فرماندے نے او گل سنو نا میرے یارو، اگر بدقاضائے بشریت میرے کولوں کسے تے وعدہ ہو گیا ہوئے، میرے کولوں کسے تے وعدہ ہو گیا ہوئے تے میرے کولوں بدلہ لے لوے۔ اللہ اللہ میں اس پیر دے نالین پاک تو دنیا دیاں دولتاں قربان کر دیواں، میں اس پیر دے نالین پاک تو نکلن والی دھول تے کروڑویں ذرے تو اپنے ماں باپ قربان کر دیواں، میں اس پیر دی جتی تو دنیا دیاں دولتاں قربان کر دیواں۔ بدقاضائے بشریت اگر میرے کو کسے تے وعدہ ہو گیا وے تے میرے کو بدلہ لے لوے۔ او فیصلہ بادیا تو بھی معاف نہ کر لے، تو بھی معافیاں منگ لے، تو بھی جدا دل دکھایا ہے او دے کولوں معافی منگ لے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار اس تو بعد میرے پیغمبر گھر تشریف لے گئے۔ اللہ اللہ میں قربان جاواں۔
جاواں حضرات زی وقار 12 ربیع الاول والا دن آ گیا میرے پیغمبر دی وفات والا دن آ گیا صبح دا ٹائم تے فجر دا وقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ مصلی تے کھڑے جماعت کروا رہے نے پیچھے میرے پیغمبر دے صحابہ صفاں بن کر کے کھڑے ہوئے نبی پاک علیہ السلام نے انج کر کے ماں عائشہ دے حجرے دا پردہ اٹھایا نبی پاک نے مسجد نبوی اندر چاتی پائی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے پیغمبر نے انج کر کے پردہ اٹھایا تے مسجد نبوی وچ چاتی پائی میرے پیغمبر نے مسجد وچ چاتی پائی تے پوری مسجد نبوی چمکن لگ پئی اللہ اللہ میں قربان جاواں تے میرے پیغمبر انج کر کے ویکھ دے پے نے صدیق دی امامت وچ کھڑا صدیق دی امامت وچ کھڑا عمر سونا ہی کڈا لگدا ہے صدیق دی امامت وچ کھڑا عثمان کڈا پیارا پیا لگدا ہے صدیق دی امامت وچ کھڑا میرا علی کڈا سونا پیا لگدا ہے صدیق دی امامت وچ میرے یار کڈے سونے پہ لگدے نے کائنات دے لوگو میرے پیغمبر دی کھیتی پک چکی ہے میرے پیغمبر دی فصل تیار ہو چکی ہے تے جان دے ہو نا جدوں کسے کسان دی کھیتی پک جائے نا تے وہ خوش ہوندا ہے جدوں دی کھیتی پک جائے او دی فصل قداور تے پھلاور ہو جائے تے وہ خوش ہویا کردا ہے میرے پیغمبر نے ویکھیا تے میرے پیغمبر خوش ہوئے میرے پیغمبر نے تبسم فرمایا میرے پیغمبر نے تبسم فرمایا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے محبوب پیغمبر نے تبسم فرمایا میرے پیغمبر دے تبسم دی وجہ نال پوری مسجد نبوی روشن ہو گئی تے میں انج کر کے نبی پاک دے چہرے تے چاتی پائی اللہ دی قسمیں مینوں انج لگا جویں رب دا قرآن ریل تے سجیا پیا ہے جویں اللہ دا قرآن ریل تے سجیا پیا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات زی وقار سیدنا صدیق اکبر نے ویکھیا نبی پاک نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ اٹھایا شاید اللہ دے محبوب پیغمبر نماز پڑھان واسطے آنا چاہ رہے نے صدیق نے پیچھے ہٹنا چاہیا میرے پیغمبر نے انج کر کے ہاتھ دا اشارہ فرمایا نا نا صدیق نا نا صدیق ہن تو پیچھا نہیں ہٹنا تینوں مصلی تے میں کھڑا کر کے جاندا پیا واں صدیق تیری امامت وچ کھڑے میرے یار سونے پہ لگ دے نے میرے یار سونے بڑے لگ دے پے نے صدیق تو پیچھا نہیں ہٹنا ہن تینوں پیچھا کرن والے بڑے بڑے آن گے صدیق تو پیچھے نہیں ہٹنا تینوں میں مصلی تے کھڑا کر کے جانا پیا واں اللہ اللہ میں قربان جاواں حضرات زی وقار اس تو بعد میرے پیغمبر نے ماں عائشہ دا حجرے دا پردہ سٹ دیتا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے بس اے او آخری نظر ہے جڑی میں اللہ دے محبوب پیغمبر دے چہرے تے ڈال سکیا ماں اس تو بعد میں اپنے نبی دا چہرہ نہیں ویکھ سکیا اللہ اللہ میں قربان جاواں حضرات زی وقار دن چڑھدا پیا ہے میرے پیغمبر جناب میرے پیغمبر نو درد بڑا زیادہ ہے تکلیف بڑی زیادہ ہو رہی ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ آ گئیاں آ کر کے میرے پیغمبر دی تکلیف دیکھ کر کے میرے پیغمبر دی درد دیکھ کر کے فرماندیاں نے فقرب اباہو فقرب اباہو اج میرے بابے نو کنا درد ہے اج میرے بابے نو کتنی تکلیف ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹا اج تو بعد تیرے ابے دے سارے دکھ ختم ہو جان گے فاطمہ بیٹا اج تو بعد تیرے ابے دے درد مک جان گے فاطمہ پتر اج تو بعد تیرے ابے دے اتے کوئی گندیاں اجریاں نہیں سٹیا کرے گا اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے سیدہ فاطمہ نو قریب کیتا فاطمہ بیٹا کن میرے قریب کرو نا فاطمہ
पुत्र बाप ते बेटी दी जुदाई दा वेला करीब आ गया है। बाप ते अब्बे अब्बे ते बेटी दी जुदाई दा वेला करीब आ गया है। फातिमा तेरे ते मेरे विछड़न दा वेला करीब आ गया है। ते सैयदा फातिमा रोन लग पईयां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फातिमा पुत्र कन एक बारी होर नेड़े करना मेरा बेटा। सैयदा फातिमा ने कन दोबारा नेड़े कीता। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फातिमा बेटा मेरे अहलो अयाल दे विचों सब तो पहला करके तू मैनू मिलेंगी। ते सैयदा फातिमा दे चेहरे उत्ते खुशी दी लहर दौड़ गई। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रत जी वकार मां जी ऐशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा फरमांदियां ने घर भी मेरा है, वारी भी मेरी है, गोद भी मेरी है ते सर मेरे महबूब पैगंबर दा। अल्लाह अल्लाह ते मेरे पैगंबर अक्सर मुअव्वज़तैन पढ़ के अपने आप नू दम करया कर दे। अल्लाह अल्लाह ते मैं इंज करके अपने पैगंबर दे दोवां हत्थां नू पकड़िया ते मैं मुअव्वज़तैन पढ़ के दम करन लगी ते मेरे पैगंबर ने इंज करके हाथ छुड़ा लिया। फरमाया आयशा हुण वक्त गुजर चुकिया है, आयशा हुण दौर गुजर चुकिया है, आयशा हुण वेला लंघ चुकिया है। सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दियां ने इतने तक मेरे भाई अब्दुर्रहमान बिन अबी बकर तशरीफ ले आए। उन्हां दे हाथ विच एक मिसवाक है। मेरे पैगंबर ने मिसवाक वल वेखिया ते मैं समझ गई अल्लाह दे महबूब पैगंबर मिसवाक करना चाहते ने। ते मैं पुछया अल्लाह दे महबूब पैगंबर नूं मैं पुछया महबूबा मिसवाक करना चाहते हो? मेरे पैगंबर को बोलिया नहीं गया। मेरे पैगंबर ने मुस्बत इशारा फरमाया। सैयदा आयशा ने मिसवाक पकड़ के ते मेरे नबी नूं पकड़ा दी। मेरे पैगंबर ने मिसवाक मुंह के अंदर डाली है लेकिन मेरे पैगंबर को चबाई नहीं जा रही। सैयदा आयशा ने मिसवाक पकड़ी, पकड़ करके अपने मुंह अंदर डाली, मिसवाक नूं चबाया ते नरम कीता, नरम करके उंज ही पकड़ा दी ते इंज ही अल्लाह दे महबूब पैगंबर ने अपने मुंह अंदर मिसवाक डाल लईए। सैयदा आयशा रज़ियल्लाहु तआला अन्हा फरमांदियां ने ए भी अल्लाह पाक ने एजाज मैनू दिता है कि आखिरी वक्त दे अंदर अल्लाह ने मेरे ते मेरे महबूब दा लवाब कठिया कर दिता है। सुबहान अल्लाह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रत जी वकार गौर करते जाना। सैयदा आयशा रज़ियल्लाहु तआला अन्हा बयान कर दियां ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे लागे एक लकड़ी दा प्याला पिया है जिहदे विच पानी मौजूद है। मेरे पैगंबर इंज करके पानी में हत्थ डबोंदे ने ते इंज अल्लाह दे महबूब पैगंबर अपने चेहरे उत्ते फेरदे ने। कदी नबी पाक अपने मुंह ते इंज करके चादर लेंदे ने, कदी इंज करके चादर नीचे कर देंदे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान ते नबी पाक ने इंज करके हाथ आसमाना वाल बुलंद किया ते नबी पाक की फरमांदे ने फरमाया अल्लाहुम्मा गफिरली वरहमनी वअलहिकनी बिर्रफीक़िल आला। अल्लाह सोनिया मैं तेरे कोलों मगफरत दा सवाल करना वा, अल्लाह मैं तेरे कोलों रहमत दा सवाल करना वा, अल्लाह मैं तेरे कोलों आला रिफक दा सवाल करना वा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। सैयदा उम्मे सलमा बयान कर दियां ने ऐन आखिरी वक्त दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे मुंह अंदरों ये भी जुमले सुने। फरमाया अस्सलात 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 वमा मलकत ईमानुकुम। ओ मेरे उम्मतियों नमाज ना छड़िया जे, मेरे उम्मतियों नमाज ना छड़िया जे। अपने तो नीचे बंदे नू कमजोर ना समझिया जे, अपने तो माड़े बंदे नू कमजोर ना समझिया जे, अपने तो छोटे ते तकड़े अपने तो माड़े बंदे नू पौधे उत्ते भला करिया जे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। ते मेरे पैगंबर की फरमांदे ने फरमाया अल्लाह लानत कर देवे यहूदो नसारा ते जिन्ना अपने नबियां दियां कबरां नू सजदा गाह बना लिया, जिन्ना अपने नबियां दियां कबरां नू मंगन दी थां बना लिया। अल्लाह सोनिया मैं तेरे कोल दुआ करना वा मेरी कबर नू मंगन दी थां ना बनावी, अल्लाह मेरी कबर नू सजदा
दागा ना बनावी। इंज करके अल्लाह दे महबूब पैगंबर ने आसमाना वाल हाथ बुलंद कीता ते मेरे पैगंबर फरमांदे ने अल्लाहुम्मा गफिरली वरहमनी वालहिकनी बिर्रफीकिल आला। अम्मा फरमांदियां ने अल्लाह दे महबूब पैगंबर दा हाथ आहिस्ता आहिस्ता इंज नीचे आन लग पिया। इंज आहिस्ता आहिस्ता मेरे पैगंबर दा हाथ नीचे आन लग गया। अम्मा फरमांदियां ने मैं जल्दी नाल अपने पैगंबर दा हाथ पकड़ लिया ते इंज करके अपने बदन नाल लगा लिया। अम्मा फरमांदियां ने मैनू नबी पाक दे बदन दा अपने उत्ते बोझ महसूस होया ते मैं डर गई। मैं जल्दी नाल नबी पाक दा सिर सराणे उत्ते रखिया। सराणे ते रख के मैं गौर नाल नजर पाईए ते मैनू यकीन हो गया आयशा तेरा सुहाग दुनिया तो टुर गया है। आयशा तेरा महबूब तेनू जुदाइयां दे करके चलिया गया है। आयशा तेरा नबी तेनू छड़ करके चला गया है। अम्मा फरमांदियां ने मैं जल्दी नाल मस्जिद नबवी अंदर गई हाँ ते मेरे पैगंबर दे यार मुंतजर ने कोई उस नुक्कर च बैठा है ते कोई उस नुक्कर च बैठा है। अम्मा फरमांदियां ने मैं आवाज दी ओ मेरे पैगंबर दे सहाबियो अल्लाह दे महबूब पैगंबर सानू जुदाइयां दे करके चले गए। ओ मेरे पैगंबर दे जानी सारो अल्लाह दे महबूब पैगंबर सानू दुनिया तो छड़ करके चले गए। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत जी वकार हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं 2 दिन दुनिया दे कदी नहीं भुल सकदा। एक ओ दिन जिस दिन अल्लाह दे महबूब पैगंबर मदीने तशरीफ लै करके आए। एक ओ दिन जदों अल्लाह दे महबूब पैगंबर दुनिया तो तशरीफ लै करके चले गए। फरमांदे ने जिस दिन अल्लाह दे महबूब पैगंबर दुनिया ते तशरीफ लै करके आए ना उस दिन मदीने दी हर शै रोशन हो गई। ते जदों अल्लाह दे महबूब पैगंबर दुनिया तो तशरीफ लै करके गए ना उदों मदीने अंदर तरीकियां छा गईयां। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत जी वकार सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला नाए आ करके इंज करके मेरे पैगंबर दे जनाब चेहरे ते नजर डाली। लिखे है बुखारी अंदर सैयदना सिद्दीक़ अकबर ने मेरे पैगंबर दे मत्थे दा बोसा लिया है। बोसा लै करके इंज खड़े होए ते मेरे सिद्दीक दियां चीखां निकल गईयां। मेरे सिद्दीक रोन लग पे। इंज करके मस्जिद नबवी अंदर गए ना ते इंज करके वेखदे ने कोई सहाबी मेरे पैगंबर दा ओ नुक्कर च बैठा रो रहा है। कोई मेरे पैगंबर दा सहाबी इस नुक्कर च बैठा रो रहा है। ओ यारा अल्लाह दी कसमें साडे कोल भी पैसे मौजूद ने। अल्लाह दी कसमें साडे कोल भी लाइटां दे पैसे मौजूद ने। अल्लाह दी कसमें साडे कोल भी झंडियां दे पैसे मौजूद ने। असी भी देगां पका सकने हाँ लेकिन असी तां नहीं पकांदे ऐन उस वक्त जिस वक्त तू झंडियां ला के लाइटां ला के बाजार विचों गुजरना है वीरा। मैनू मस्जिद नबवी अंदर मेरे पैगंबर दे सहाबी रोंदे नजर आंदे ने। ऐन उस वक्त मैनू फातिमा रोंदी नजर आंदी है। ऐन उस वक्त मैनू मेरे पैगंबर दा सिद्दीक रोंदा नजर आंदा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत जी वकार सैयदना सिद्दीक़ अकबर मस्जिद नबवी अंदर गए ते वेख्या सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु खड़े ने। इंज करके तलवार निकाली। ना ना अल्लाह दे महबूब पैगंबर सानू जुदाइयां दे करके नहीं जा सकते। अल्लाह दे नबी सानू छड़ करके नहीं जा सकते। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सानू जुदाइयां नहीं दे सकते। सैयदना सिद्दीक़ अकबर फरमांदे ने उमर बैठ जाओ। हजरत उमर नहीं बैठे तो सिद्दीक़ अकबर मिंबर ते आ गए। आ करके सैयदना सिद्दीक़ अकबर ने खुतबा इरशाद फरमाया ते नाल की फरमाया। खुतबे तो बाद सैयदना सिद्दीक़ अकबर फरमांदे ने मन काना याबुदु मिनकुम मुहम्मदन फइन्ना मुहम्मदन कद मात व मन काना याबुदु मिनकुम मुहम्मदन फइन्ना मुहम्मदन कद मात व मन काना मिनकुम याबुदुल्लाह फइन्नल्लाह हय्युल ला यमूत। तुहाडे विचों जेड़ा बंदा नबी पाक दी इबादत करदा है ओ जान लवे कि अल्लाह दे महबूब पैगंबर सानू छड़ करके चले गए ने। अल्लाह दे महबूब पैगंबर दुनिया तो चले गए ने। ते तुहाडे विचों जेड़ा बंदा अल्लाह दी इबादत करदा है ओ जान लवे अल्लाह हमेशा रहने वाली जात है। अल्लाह हय्युल ला यमूत है। अल्लाह
اللہ میں قربان جاواں سیدنا صدیق اکبر فرماندے نے اس تو بعد اللہ سیدنا صدیق اکبر کی فرماندے نے فرمایا وما کان محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا بطور دلیل حضرت ابو بکر صدیق پڑھ دینے افا اماتا او قتلن قلبتم علی آقابکم سیدنا عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ بھلا کر دے وے صدیق دا صدیق آیت پڑھدا جا رہا ہے تے مینوں یقین ہوندا جا رہا ہے اللہ دے محبوب پیغمبر سانو چھڈ کر کے چلے گئے فرماندے نے جدوں مینوں یقین ہو گیا میریاں لتاں نے میرا ساتھ چھڈ دتا تے میں دڑام کر کے زمین اتے گر گیا واں اللہ میں قربان جاواں حضرات ذی وقار 12 ربیع الاول والا دن نے 12 ربیع الاول دا غم میں اللہ میں قربان جاواں اس تو بعد میرے پیغمبر دی تکفین دا عمل سامنے آ گیا اختلاف پہ گیا تکفین کیویں دینی ہے اللہ میں قربان جاواں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اختلاف پہ گیا تے مشورہ طے پایا نبی پاک نو انہاں کپڑیاں دے اندر ہی غسل دے دیتا جاوے میرے پیغمبر نو انہاں کپڑیاں دے اندر ہی کفن پہنا دیتا جاوے انہاں کپڑیاں دے اندر ہی غسل دے دیتا گیا ہے انہاں کپڑیاں دے اندر ہی کفن پہنا دیتا گیا اللہ تکفین دا مکمل ہو گیا اس تو بعد جناب واری آ گئی جنازے دی جنازہ کیویں پڑھانا چاہیے حضرات ذی وقار اختلاف پہ گیا کہنے لگے نبی پاک دا جنازہ کیویں پڑھنا ہے امام الانبیاء نے تے امامت کوئی نہیں کرا سکدا اللہ میں قربان جاواں حضرات ذی وقار لکھیا ہے بخاری دے اندر کیویں میرے پیغمبر دا جنازہ پڑھیا گیا میرے پیغمبر دے انج کر کے 10 صحابہ آندے نے آ کے میرے پیغمبر اتے درود پاک پڑھدے نے میرے پیغمبر دے اتے درود سلام پڑھ دینے اللہم صلی علی محمد وعلا آل محمد پڑھ لو اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکتا علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اس تو بعد عورتاں نے جنازہ پڑھیا انج عمل دے نال اسے عمل دے نال بچیاں نے بھی جنازہ پڑھیا اللہ میں قربان جاواں واری آ گئی آپ دی قبر کیویں دی ہونی چاہیے شک والی ہونی چاہیے یا لحد والی ہونی چاہیے حضرات ذی وقار شک والی قبر انج سدھی ہویا کر دیے تے لحد والی قبر انج سدھی کھٹ کے تے بغلی بنا دیتی جاندی ہے دوویں بندے مدینے اندر موجود نے سیدنا صدیق اکبر فرماندے نے دوواں نو پیغام گلا دیو جیڑا پہلے آ جائے گا وہ قبر کڈ لے گا لہذا لحد والا بندہ پہلے آ گیا میرے پیغمبر دی قبر لحد والی بنائی گئی انج سدھی کھٹ کے تے بغلی بنائی گئی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انج کر کے قبر اندر اتاریا گیا ہے ویرا ویکھتے صحیح نا میرے پیغمبر نو قبر اندر اتاریا جا رہا ہے انج کر کے قبر اندر اتاریا گیا سیدنا صدیق اکبر دیاں اکھاں میں آنسو نے میرے پیغمبر دے غلام شکران دیاں اکھاں میں آنسو نے انج میرے پیغمبر دے یاراں دیاں اکھاں میں آنسو نے میرے پیغمبر نو انج کر کے قبر اندر اتاریا گیا تے میرے پیغمبر دے ایک صحابی نے حضرت مغیرہ بن شعبہ وہ فرماندے نے مینوں کفن اندر کوئی نقص محسوس ہو رہا ہے صحابی بیان کر دے نے اگر تانوں نقص محسوس ہو رہا ہے تسی قبر اندر اتر جاؤ نا تے تسی وہ نقص ٹھیک کر دیو حضرت مغیرہ بن شعبہ قبر اندر اتر گئے انج کر کے میرے پیغمبر دے بند صحیح کر دینے حضرت مغیرہ بن شعبہ میرے پیغمبر دے پیراں والا بند صحیح کر دینے تے انج کر کے میرے پیغمبر دیاں قدماں نو ہاتھ لاندے نے نالے کہندے نے او یارو گواہ ہو جاؤ میں او آخری بندہ ماں جن نے نبی پاک دے قدماں نو چھویا ہے میں اس دنیا تے آخری بندہ جن نے اپنے نبی دے بدن نو ہاتھ
ہاتھ لایا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار اللہ اللہ میرے پیغمبر دی قبر بن گئی میرے پیغمبر دی ایک اونٹنی ہے جڑی کھاندی کچھ نہیں پیندی کچھ نہیں کچھ دنوں تک انہیں کچھ نہیں کھایا داتے وہ بھی مر گئی ہے میرے پیغمبر دے غم دی وجہ نال اللہ اللہ میں قربان جاواں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا 6 ماہ تک زندہ رہیاں میرے پیغمبر دی وفات تو بعد اللہ اللہ لکھیا ہے 6 ماہ تک زندہ رہیاں 6 ماہاں دے اندر کسے بندے نے بھی کسے عورت نے بھی سیدہ فاطمہ نو مسکراندیاں نہیں ویکھیا اے 12 ربیع الاول دا کام ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ مدینہ چھڈ کے جا رہے نے سیدنا صدیق اکبر نو پتہ لگا بلال مدینہ کیوں چھڈ دے پے ہو بلال کیوں چھڈ کر کے جا رہے ہو تے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں اللہ دے محبوب پیغمبر نظر نہیں آندے مدینے دے اندر میں تاں چھڈ کر کے جا رہا ہاں ہاں صدیق مینوں یاد ہے تو مینوں غلامی چوں آزاد کروایا سی صدیق جے میں اج بھی غلام ہاں تے میں نہیں جاندا صدیق جے میں اج بھی غلام ہاں تے میں نہیں جاندا سیدنا صدیق اکبر رون لگ گئے بلال تینوں کنے آکھیا تو غلام ہے بلال تو تے ساڈے سر دا تاج ہے بلال تو تے ساڈا سردار ہے اللہ اللہ میں قربان جاواں ویر 12 ربیع الاول دا غم ہے اے 12 ربیع الاول دا غم ہے جس دن تو چنڈیاں لانا ہے اے 12 ربیع الاول دا غم ہے جس دن تو لیٹا لانا ہے میرے ویرو تسی جڑے بھی آئے ہو تسی وہابی آئے ہو دیوبندی آئے ہو بریلوی آئے ہو کسے نہ میں جناب کسے دی پگڑی نہیں اچھالدا پیا میں ہاتھ بن کے گزارش کرنا وا اے 12 ربیع الاول دا دن ہے اے میرے پیغمبر دی وفات دا دن ہے ویکھتے صحیح نہ میرے پیغمبر دے یاراں دا کی حال ہے ہاں اگر جھنڈی لانی ہے تے اپنے چہرے دے اوتے جھنڈی سجا او جھنڈی لا جڑی کدی نہیں ڈگنی اے چنڈیاں تے چند دناں بعد ڈگ جانیاں نے اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر دی سیرت نو اپناؤ میرے پیغمبر دی سیرت ساڈے واسطے نمونہ میرے پیغمبر دی زندگی ساڈے واسطے نمونہ اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین ذرا گد کیا کو سبحان اللہ میرا جنہ زور لگا پچھلے آتا تو زور لگا ہی نہیں تسی بھی جمعہ پڑھن نہیں آئے ہو کہہ دے سبحان اللہ مولا سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم اونچی عظمت ہے می عائشہ دی اونچی عظمت ہے می عائشہ دی جڑی ہر مومن دی ماں دی سے اونچی عظمت ہے می عائشہ دی کاری صاحب تے پھر کاری صاحب سننا اسی لکھ ٹل لاندے رہیے لکھ زور لاندے رہیے اسی کاری عبد الحفیظ بن سکدے نہیں بن سکدے اونچی عظمت ہے می عائشہ دی جڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ منتظرہ نبراتی سے او صدیقہ منتظرہ نبراتی سے او حبیبہ حبیب خدا دی سے اونچی عظمت ہے می عائشہ دی سورہ نور دی جب بھی تلاوت ہووے ماں عائشہ دی روشن صداقت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے تیرا
دو جگ دے